اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ اے ذکر بڑا انمول بندیا، اللہ ہی اللہ بول۔ ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نوں جوڑن والا۔ ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نوں جوڑن والا۔ ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیراں لا گئے۔ او بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیراں لا گئے۔ او کر گئے نی بستر گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت۔ اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید۔ کل کائنات دا خالق مالک رازق، کلہ ہی اس کائنات نوں پیدا کرن والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے ہے۔ اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے ہے۔ اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ حضرات گرامی قدر، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو ساریاں نو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے دنیا دی بھیڑ چوں نکال کے تے اپنے کار مسجد اندر جمع فرمائے۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو ساریاں نو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ اور سب تو بڑی خوش قسمتی اور سعادت مندی دی بات اے وے کہ مال کے کائنات نے ساری ساریاں دی رہنمائی واسطے قرآن جیسی عظیم کتاب نو نازل فرمایا۔ حضرات گرامی قدر، اہل حدیثاں دے ایک بہت بڑے محدث، بہت بڑے خطیب حضرت مولانا عبداللہ ناصر رحمانی کراچی والے، حافظہ اللہ تعالیٰ فرماندے نے اپنے ایک درس اندر فرماندے نے کہ ساڑھے قریب ایک نمی مسجد دا افتتاح ہویا تے میں بھی اس مسجد چلا گیا۔ فرماندے نے جمعہ دا دن سی تے انہاں میرا جمعہ رکھیا سی تے میں جدوں مسجد اندر داخل ہویا میں جمعہ پڑھایا، جمعہ پڑھان تو بعد ایک بندہ میرے کول آ گیا۔
آ کے آکھن لگا حضرت صاحب شیخ صاحب میں نام مسلک اہل حدیث قبول کرنا چاہنا۔ فرماندے نے میں آکھیا بڑی اچھی گل ہے لیکن تو متاثر کس بات تو ہے مسئلہ کی پیش آیا ہے؟ وہ کہنے لگا جی یہ قریب ہی مسجد دے نال میرا گھر ہے تے میں مسجد دا ہمسایاں، جدو یہ مسجد بنن لگی نا یہ بنیاد رکھی گئی تو لوگوں نے بڑیاں بڑیاں گلاں کیتیاں۔ لوگ آکھیا جی یہ وہابیاں دی مسجد ہے، یہ وہ وہابی نے جڑے مولا علی نو نہیں مانتے، یہ وہ وہابی نے جڑے نبی پاک دی ذات پاک تے درود پاک نہیں پڑھتے۔ فرماندے نے لوگ گلاں کردے رہے، مسجد بندی رہی۔ ایک دن آیا مسجد تعمیر ہو گئی، تہاڈا افتتاحی خطبہ جمعہ رکھ دیتا گیا، تسی خطبہ دین واسطے آ گئے۔ فرماندے نے میں اپنے گھر دی چھت تے بیٹھا سا، وہ بندہ آندا میں چھت تے بیٹھا سا، میں آکھیا یار سنیا تے بڑا انہاں وہابیاں دے بارے کہ نبی پاک تے درود نہیں پڑھتے، نبی پاک دی ذات پاک تے درود و سلام نہیں بھیجتے۔ وہ بندہ آندا جی میں چھت تے بیٹھا سا تے میں کاپی پینسل پھاڑ لی، میں آکھیا چلو جڑا کوئی ایک ادھی واری پڑھے گا میں لکھ لواں گا۔ وہ بندہ آندا شیخ صاحب تسا خطبہ شروع کیتا، درود شریف پڑھیا، نبی پاک دا نام آیا، تسا نبی پاک دی ذات پاک تے درود پڑھیا، میں لکھ لیا۔ تسا قرآن دیاں آیتاں پڑھیاں، نبی پاک دا نام لیا، نبی پاک دی ذات پاک تے درود پڑھیا، میں لکھ لیا۔ وہ بندہ آندا جی میں لکھدا گیا، تسا پھر احادیث شروع کیتیاں، عربی عبارت پڑھی، نبی پاک دا نام لیا، درود پڑھیا، حدیث دا ترجمہ کیتا، نبی پاک دا نام لیا، درود پڑھیا، حدیث دی تشریح کیتی، نبی پاک دا نام لیا تے درود پڑھیا۔ وہ بندہ آندا جی میں بڑا حیران ہویا کہ تساں اپنے خطبہ جمعہ دے اندر تقریباً 100 مرتبہ نبی پاک دی ذات پاک تے درود پڑھے۔ یہ صرف لوگاں نے غلط فہمیاں پھیلائیاں نے کہ وہابیاں دے نیڑے نہ آؤ، اہل حدیثاں دے نیڑے نہ آؤ، اے فلان ہے، اے فلان ہے، اے فلان ہے۔ اور علامہ احسان اللہ ظہیر فرمایا کرتے سن اوروں سے سنا تم نے، اوروں سے کہا تم نے، اور کچھ ہم سے سنا ہوتا، کچھ ہم سے کہا ہوتا۔ مزہ تے تاں ہے نا بندہ نیڑے آ کے بوے، گل سنے، سمجھے کہ بندہ گل کرتا کتھوں پیا ہے۔ تو اج تے اس خطبہ جمعہ دے اندر میں نبی پاک دی ذات پاک تے درود دے حوالے نال چند باتاں تساں احباب تے گوش گزار کرنیاں نے۔ اج دے خطبہ جمعہ المبارک دے اندر نبی پاک دی ذات تے درود پڑھن دے فائدے کی نے؟ وہ مینوں گل یاد آ گئی، حافظ ابن قیم رحمۃ اللہ تعالی علیہ دی ایک کتاب ہے جلاء الافہام، جڑی انہاں نبی پاک تے درود دے متعلق لکھی ہے۔ اس کتاب اندر انہوں نے نبی پاک تے درود پڑھن دے 40 فائدے ذکر کیتے ہیں۔ اج دے جمعے 3-4 فائدے ہونے نے تے جمعہ مک جانا ہے، اننے فائدے نے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود پڑھن دے۔ اج دے اس خطبہ جمعہ دے اندر نبی پاک دی ذات تے درود پڑھن دے فائدے کی نے، اور نہ پڑھن دے نقصانات کی نے، اور درود دے کلمات کی نے، اور کنہ کنہ جگہ تے درود پڑھنا مستحب مسنون ہے۔ اج تے اس خطبہ جمعہ چ گل ہوئے گی۔ حضرات گرامی قدر، آؤ ذرا اللہ پاک دا قرآن پڑھیے اور قرآن کریم محبت نہ سماعت فرمائیے۔ میرے آقا دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا محبوبہ اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو، آج جی رب جلیل کی اعلان، فرمایا سونے دنیا والے آنو دس دیو، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک دے قلب اطہر تے قرآن آیا۔ اللہ ذوالجلال فرماندے نے ترجمہ سن لو، فرمایا بے شک اللہ تعالی
تے وملائکتہو اللہ پاک دے ملائکہ کی کردے نے فرمایا یصلون علی النبی وہ اپنے نبی تے درود پڑھ دے نے تے اے ایمان والیو میں رب حکم دین لگا واں مومناں نو مخاطب کر کے میں رب آرڈر جاری کرن لگا واں یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایمان والیو میں رب اعلان کرن لگا واں اے ایمان والیو اے ایمان دا دعویٰ کرن والیو تسی بھی میرے پیغمبر تے درود پڑھیا کرو تسی بھی میرے پیغمبر دی ذات پاک تے درود دی بارش کریا کرو عرشاں والیا ربا تو مسلمانہ تے مومنہ تے نماز نو فرض کیتا اللہ اے نہیں آکھیا مسلمانوں نماز پڑھو میں رب بھی نماز پڑھنا وا اللہ پاک نے مومنہ تے روزیاں نو فرض کیتا اے نہیں فرمایا مومنوں روزے رکھو میں رب بھی روزے رکھنا وا اللہ پاک نے مومنہ تے اے جناب زکاة نو فرض کیتا اے نہیں فرمایا زکاة دیا کرو میں رب بھی زکاة دینا وا اللہ نے حج فرض کیتا فرمایا اے نہیں کہ حج کریا کرو میں رب بھی حج کرنا وا لیکن واری جدوں درود دی آئی واری جدوں آمینہ دلال دی آئی میرے پیغمبر دی آئی اللہ ذوالجلال فرمان دینے ایمان والیو میں قیدہ بنا چھڑیا جے میں کلیہ بنا چھڑیا جے کی قیدہ کی کلیہ فرمایا میں رب قرآن اندر حکم جاری فرما دیتا ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اور دنیا دیو مسلمانوں اس روئے زمین تے اس کائنات دے اتے جننے کام ہوندے نے تین ان چیزاں نے جڑیاں ایک کام مکمل کر دیاں نے کچھ کام اللہ پاک دے ذمے نے کچھ کام اس دنیا تے میرا رب کردہ ہے کچھ کام اللہ نے فرشتیاں دے ذمے لگائے ہوئے نے تے کچھ کام اللہ نے ساڑھے انسانہ دے ذمے لگائے نے ساڑھے ذمے کی لگایا ہے فرمایا میں رب دی عبادت کرنی جے میں رب نو مننا جے میں رب کولوں منگنا جے میں رب دی توحید دا نعرہ مارنا جے تے فرشتیاں دے ذمے اللہ نے لگایا کسے دے ذمے بارشاں دیاں ڈیوٹیاں لگائیاں کسے دے ذمے موت و حیات دی ڈیوٹی نو لگا دیتا اور کوٹلے والے گل بڑی قیمتی کرن لگا ماں جڑا کام فرشتے کر دینے وہ اسی نہیں کر سکدے جڑا اسی کرنے فرشتے نہیں کر سکدے کچھ کام اللہ پاک نے اپنے ذمے لے ہوئے نے لوگاں دی مشکل کشائی کرنا اللہ نے اپنے ذمے لے لیا ہے لوگاں نو کھانا کھلانا رزق دینا اللہ پاک نے اپنے ذمے لے لیا ہے اور لوگاں نو اولاد دینا بگڑیاں بنانا اللہ پاک نے اپنے ذمے لے لیا ہے لیکن جدو نبی پاک تے درود دی باری آئی گل درود دی فضیلت دیوں لگی جے اللہ فرمان دینے اور میرے نبی دی ذات پاک تے درود پڑھیا کرو کیونکہ میں نبی دی ذات تے مامی درود پڑھنا وا میرے فرشتے بھی درود پڑھ دینے مسلمانوں تسی بھی درود پڑھیا کرو اور اینج کہہ لئیے میرے نبی دی ذات تے سارا جگ درود پڑھ دے ارشان دا سچا رب درود پڑھ دے ایڈی ذات اچھیے ایڈی شان میرے پیغمبر دی اچھیے آؤ نظرہ گل کر لئیے فیدے کینے نبی پاک دی ذات پاک تے درود پڑھن دے انا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اول الناس بی یوم القیامت اکثرہم علی صلاۃ نبی پاک دیاں دی نوٹ کرو امام کائنات فرمان دینے سیدنا عبداللہ ابن مسعود بیان فرمان دینے امام کائنات نے فرمایا آقا فرمان دینے کل قیامت دا دن آئے گا جدوں کوئی کسے دے کام نہیں آئے گا میرے پیغمبر فرمان دینے ان اول الناس بی یوم القیامت اکثرہم علی صلاۃ میرے پیغمبر فرمان دینے کل قیامت والے دن جڑا بندہ دنیا دے اتے رہ کے میرے تے سب نالوں بہتا درود پڑھدا ہوئے گا کل قیامت دا دن آئے گا او بندہ میرے بہتا نیڑے ہوئے گا
جنہ نبی دی ذات تے درود پڑھیا جائے گا اونا بندہ نبی پاک دے بہتا نیڑے ہوئے گا۔ نبی پاک دا قرب چاندے ہو، جے نبی پاک دا ساتھ چاندے ہو پھر پڑھیا کر نبی پاک دی ذات پاک تے درود۔ امام کائنات جناب محمد، سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دا نام سن کے نبی پاک دی ذات پاک تے درود پڑھیا کرو۔ اگلا فائدہ نبی پاک دی ذات تے درود پڑھن دا ایک فائدہ تے ہو گیا، کل قیامت والے دن جڑا درود پڑھدا ہے نبی پاک دے بہتا قریب ہوئے گا، عام انساناں دی بانسبت ہے۔ تے دوسرا فائدہ نبی پاک دی ذات تے درود پڑھن دا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم عن ابی دردائی رضی اللہ تعالیٰ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من صلی علیہ حین یصبح عشرا ومن صلی علیہ حین یمسی عشرا ادرکتہ الشفاعۃ یوم القیامہ۔ رواہ طبرانی دی روایت حضرت سیدنا ابو درداء فرمان دینے امام کائنات نے فرمایا اور جڑا بندہ میرے تے صبح 10 مرتبہ درود پڑھتا ہے، جڑا بندہ صبح 10 مرتبہ درود پڑھتا ہے تے شام 10 مرتبہ درود پڑھتا ہے، اور جڑا بندہ صبح تاغاب میرے تے درود پڑھن نال کرتا ہے تے رات تا اختتام میرے نال درود پڑھن تے کرتا ہے، امام کائنات فرمان دینے جڑا بندہ صبح ٹائم 10 مرتبہ شام ٹائم 10 مرتبہ درود دیاں بارشاں پاندا ہے، ملدا کی یہ فائدہ کی ہوندا ہے؟ امام کائنات فرماندے نے ادرکتہ شفاعتی یوم القیامہ، میرے پیغمبر فرماندے نے کل قیامت دا دن آئے گا، اللہ تبارک و تعالی اس بندے نو میں محمد دی شفاعت نصیب فرما چھڑے گا۔ جڑا درود پڑھدا ہے فائدہ سن لو، کل قیامت والے دن نبی پاک دی شفاعت ملے گی۔ درود پڑھو، درود پڑھو، خدا دا واسطہ جے نبی پاک دی ذات پاک تے درود پڑھو، بڑے فائدے۔ نبی پاک دی ذات پاک تے درود پڑھو، نبی پاک دی ذات پاک تے درود پڑھو، اور کل قیامت والے دن نبی دا ساتھ ملے گا، کل قیامت والے دن نبی دا قرب ملے گا، کل قیامت والے دن نبی پاک دی شفاعت ملے گی، نبی دی سفارش ملے گی۔ اور پڑھنا میرے نبی دی پاک ذات تے درود ہے، کیونکہ قرآن اندہ ہے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھو درود نبی پاک دی ذات تے درود پڑھو۔ تے ایک اور روایت نوٹ فرما لو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نہیں پڑھ دے درود، تسی نہیں پڑھ دے ہو درود دیو منکر نہ بنو، پڑھو درود امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ گل بڑی قیمتی جے، جڑا بندہ نبی پاک دی ذات تے درود پڑھ دے اللہ دعاواں قبول فرما لیندا ہے، دعاواں قبول ہو جاندیاں۔ سیدنا عبداللہ ابن مسعود فرماندے نے میں دعا کر رہا سا، میں بیٹھا دعا پیا کرنا بِاسْنَاءِ اللہ تعالی، میں اللہ پاک دیاں حمداں ثناواں بیان کیتیاں، ثم صلو علی النبی، پھر میں نبی پاک دی ذات پاک تے درود پڑھیا۔ امام کائنات کولوں دی گزرے میرے آقا فرماندے نے عبداللہ سال توتا ہو۔ امام کائنات فرماندے نے عبداللہ تو سابنا نو پہلو اپنے رب دی ثنا بیان کیتی ہے، پھر اس تو بعد تو میری ذات پاک تے درود پڑھیا ہے۔ عبداللہ ہن منگی جا رب تینو عطا کری جائے گا، ہن منگدا جا تے رب تینو دیندا جائے گا، کیونکہ تم میری ذات تے درود پڑھیا ہے، میری ذات پاک تے درود پڑھیا ہے۔ درود پڑھن دا فائدہ اے وے عرشاں والا رب دعاواں قبول فرما لیندا ہے، تے جیڑا دعا اندر درود نہیں پڑھدا
حضرت عمر ابن خطاب فرماندے جڑا بندہ دعا دا درود نہیں پڑھدا، سیدنا عمر ابن خطاب فرماندے نے او دی دعا، نبی پاک نے فرمایا او دی دعا آسمان اور زمین دے درمیان معلق ہو جاندی، لٹک جاندی۔ لوگ آندے ساڈیاں دعاواں نہیں قبول ہوندیاں، رج کے درود پڑھیا کرو، خدا دی قسم ہے نبی پاک دی ذات تے دعاواں قبول ہو جان گیاں، دعاواں قبول ہو جان گیاں۔ سیدنا عمر ابن خطاب فرماندے نے دعا نبی پاک نے فرمایا لٹک جاندی، پھر جدو بندہ نبی پاک دے کثرت نال درود پڑھدا ہے پھر اللہ پاک دی دعا قبول فرما لیندا ہے، کیونکہ قرآن آمد ہے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اور یاد کر کے لے جائیں خدا دی قسمیں سن کے ادھروں سن کے ادھروں کڈ نہ دیا کر، ہر جمعہ سن کے اتھے ہی نہ چھڈ جایا کر، اور کچھ باتاں دل تے لکھ کے لے جایا کر، تج قرآن پاک دی اپنے دل تے لکھ کے لے جا، چل دیاں پھر دیاں پڑھیا کر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ کنا مدہ خدا دی قسم اس ایت دے اندر، خدا کرے تینوں قرآن دی محبت نصیب ہو جائے، خدا کرے تیرے دل دے اندر حدیث دی محبت آ جائے۔ اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھو نبی پاک دی ذات تے درود پڑھو۔ بڑی کمال دی حدیث بیان کرن لگا ماں، حضرت عبد الرحمن ابن عوف فرماندے نے میں مسجد نبوی اندر داخل ہویا، میں ویکھیا نبی پاک نے بڑا لمبا سجدہ کیتا ہویا ہے، میں کافی دیر ویندا رہیا، آقا لمبا سجدہ کیتی جا رہے نے، میرے آقا لمبا سجدہ کیتی جا رہے نے، 5 منٹ گزر گئے، 10 منٹ گزر گئے، آدھا گھنٹہ گزر گیا، امام کائنات سجدے اندر ہی نے۔ پھر کچھ دیر تو بعد امام کائنات نے اپنا سر اٹھایا، حضرت عبد الرحمن ابن عوف فرماندے نے محبوبہ اساں سمجھیا کہ شاید تہاڈی روح پرواز کر گئی ہے، اتنا لمبا سجدہ محبوبہ میں سمجھیا شاید تہاڈا انتقال ہو گیا ہے۔ امام کائنات فرماندے نے نہیں نہیں یارو، مسئلہ یہ پیش آیا ہے، آسمان تو جبریل آیا ہے تے جبریل آ کے مینوں آندا ہے محبوب سونیا جیڑا بندہ تواڈے تے ایک مرتبہ درود پڑھدا ہے، عرشاں والا رب اس بندے تے 10 مرتبہ درود پڑھدا ہے۔ امام کائنات فرماندے نے میں اینی گل سنی تے میں اللہ پاک دے ہاں سجدے چ گر گیا، عرشاں والے ربا تو کڈا عظیم ہے کہ میں نبی تے جڑا ایک واری درود پڑھدا ہے تو اس بندے تے 10 مرتبہ درود پڑھنا ہے، تو میری شان نو اتنا اونچیاں کر دیتا ہے۔ امام کائنات فرماندے نے میں سجدے اندر گر گیا تاکہ میں اللہ پاک دا شکریہ ادا کراں، اللہ پاک دا شکر ادا کراں، اللہ دا شکر ادا کراں۔ اور کوٹلے والیا گل مزیداری سنی، خدا دی قسمیں حدیث دا مزہ لیا کر، حدیث دا لطف لیا کر۔ نبی پاک فرماندے نے من صلی علیہ صلاۃ واحدہ صلی اللہ علیہ عشرہ وعشر حسنات وعشر حسنات۔ امام کائنات فرماندے نے جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھدا ہے اللہ پاک اس بندے تے 10 رحمتاں دا نزول فرما دیندا ہے۔ اے حدیث اندر 4 انعام اللہ پاک نے بیان کیتے، کنے 4۔ میں طالب علم نو کوئی اور نیکی ایسی نہیں جے لبی جڑی کیتیاں اللہ پاک بندے نو 4 انعام عطا کرے، وہ صرف درود جے نبی پاک دی ذات تے، ایک باری درود پڑھو گے اللہ بیک وقت 4 انعام عطا فرمائے گا۔ پہلا انعام فرمایا اللہ پاک اس بندے تے 10 رحمتاں دا نزول فرماندا ہے۔ ایمان نہ دسو رحمت ایک ہی بڑی نہیں، ایک ہی رحمت بڑی، لیکن اللہ آندے نے انہوں محبت بڑی اس بندے نہ جدی زبان چو میرے نبی دی ذات تے درود نکلتا ہے۔ 10 مرتبہ رحمت اس بندے تے میرا رب نازل فرماندا ہے۔ تے دوسرا انعام
فرمایا اللہ آندے نے تو ایک واری درود پڑھے ہے میں رب دی شان ہے میں رب نے تیرے نامہ اعمال چ 10 نیکیاں دا اضافہ فرما دیتا ہے 10 نیکیاں بلند کیتی تے اگلی گل نبی پاک فرماندے نے اللہ پاک اس بندے دے 10 گناہ بھی مٹا دیندا ہے ایک واری درود پڑھیا ہوندے لذت لو اس حدیث دی کڈی شاندار حدیث ہے خدا دی قسم تے اگلی گل فرمایا اللہ پاک اس بندے دے 10 درجے بلند فرما دیندا ہے ایک تے کسے پروفیسر دا ایک درجہ ودے نا ایک سکیل ود جائے اس تار میں تو 18واں ہو جائے تے پیر زمین تے نہیں لگ دی ہو دے تے اللہ فرماندے نے اساں اس بندے دے جنت چ 10 درجے بلند کری دے نے اور درجے دی اہمیت پتہ کینی ہے کل قیامت دا دن آئے گا جنتی جنت چ تے جہنمی جہنم چ امام کائنات فرماندے نے بندہ بیٹھا جنت چیئے بیٹھا جنت چیئے کو جنت دے بھی درجے نے نا بیٹھا جنت چیئے لیکن اتلا درجہ ویکھ کے خواہش کرے گا یا اللہ کاش میرا جسم کینچی نہ کٹیا جائے یہ سزا منظور ہے لیکن درجہ اتلا ملنا چاہیے کیوں اللہ پاک نے اس درجے چ کشش ہی نہیں رکھی ہے اس کر کے نبی پاک فرماندے سن جدو اللہ کو منگو جنت الفردوس منگو کیوں کیونکہ جنت الفردوس اللہ دے عرش دے نال لگدی سب بڑا اونچا درجہ ہے جنت چ بھی اللہ نے کچھ درجات بنائے تے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے اللہ پاک 10 درجے بلند فرما دیندا ہے خدا دی قسمیں پڑھنا نبی پاک دی ذات درود اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید پڑھیا کرو کسرت دے نال خدا دی قسمیں پڑھیا کرو کسرت دے نال سیدنا ابو بکر صدیق فرماندے نے ایک اور گل ایک اور فائدہ درود دا سن لو سیدنا ابو بکر صدیق فرماندے نے جڑا بندہ نبی پاک تے درود پڑھدا ہے فرمایا جویں کپڑا اگ تے سٹیے تے کپڑا سڑ جاندا ہے سیدنا ابو بکر صدیق فرماندے نے جدو بندہ نبی پاک دی ذات تے درود پڑھدا ہے اللہ گناہ ساڑ دیندا ہے اللہ گناہ مٹا دیندا ہے تے پڑھیا کرو نبی پاک دی ذات تے درود ہے خدا دی قسم میرا وس چلے میں ہر ایک بندے نو کماؤ پڑھیا کر نبی پاک دی ذات تے درود ہے فائدے بڑے نے شفا درود برکت درود رحمت درود خوشبو ہے درود عطر ہے اور درود نو اپنا اوڑنا بچھونا بنا لے درود نو اپنے صبح دا ناشتہ بنا لے اور درود نو اپنے دوپہر دا ڈنر بنا لے رات دا لنچ بنا لے کھانا بنا لے قرآن اندہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کنا فائدہ درود دا کنا فائدہ اللہ کریم بندے دے دکھ ختم کر دیندا ہے دکھ مک جاندے نے بیماریاں مک جاندیاں نے تکلیفاں مک جاندیاں نے ٹینشناں مک جاندیاں نے مشکلاں حل ہو جاندیاں نے جدو بندہ نبی پاک دی ذات پاک تے درود پڑھدا ہے کتے لکھیا ہے جامع ترمذی اندر لکھیا ہے حضرت ابی بن کعب فرماندے نے محبوبہ میں اپنی زندگی دا ایک نظام بنایا ہے اللہ دے پاک نبی جی میں اپنے مصروف ٹائم جناب جڑا میرا ٹائم ہے زندگی دا اللہ دے پاک نبی جی میں اس ٹائم دا انتخاب فرمایا ہے میں کچھ ٹائم تواڈے تے درود پڑھاں گا تے کچھ ٹائم
میں اللہ کو اپنے واسطے دعاواں منگاں گا۔ امام کائنات فرماندے نے ابئی تیری مرضی ٹھیک ہے، وَإِنْ شِئْتَ وَإِنْ زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ۔ امام کائنات فرماندے نے جے درود بہتا پڑھیں گا تے تیرے واسطے فائدہ مند ہوئے گا۔ آندہ محبوبہ پھر میں ادھا ٹائم تواڈے تے درود پڑھ دیاں کراں گا تے ادھا ٹائم اللہ کو دعا منگ لیا کراں گا۔ امام کائنات دی زبان حرکت اندر آئی، امام کائنات فرماندے نے وَإِنْ شِئْتَ وَإِنْ زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ۔ ابئی تیری مرضی ہے لیکن جے درود بہتا پڑھیں گا تیرے واسطے بہتر ہوئے گا۔ حضرت ابئی بن کعب فرماندے نے میں کیا محبوبہ پھر میں 3 حصے تواڈے تے درود پڑھ لیا کراں گا، ایک حصہ اللہ پاک کو دعا کر لیا کراں گا۔ امام کائنات فرماندے نے وَإِنْ شِئْتَ وَإِنْ زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ۔ ابئی تیری مرضی ہے جی میں تو چاہیں کر سکنا ہے۔ تے حضرت ابئی فرماندے نے محبوبہ پھر ٹک لا دینے آ، پھر گل مکا دینے آ، 100 ہاتھ رسا سرے تے گنڈ پا دینے آ۔ حضرت ابئی بن کعب فرماندے نے محبوبہ میں سارا ٹائم تواڈے تے درود پڑھدا رہاں گا۔ میرے آقا فرماندے نے ہاں ابئی ٹھیک ہے، جدوں تو سارا ٹائم میرے تے درود پڑھدا رہیں گا ملے گا کی؟ فرمایا اذن تکفا ہمکا وغفر لذنبک۔ فرمایا ابئی اللہ تیرے دکھ ختم کر چھڑے گا، اللہ تیرے گناہاں نو معاف کر چھڑے گا، دکھ مکا دے گا اللہ تیرے۔ دکھ مک جاندے نے، نبی پاک دی ذات تے درود پڑھیاں دکھ مک جاندے نے، ٹینشناں مک جاندیاں نے، گناہ مٹ جاندے نے۔ پڑھیا کرو خدا دی قسمیں پڑھیا کرو، اور میرے ویروں چل دیاں پھر دیاں نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو۔ اور نہیں ضرورت کہ تو وضو کیتا ہے کہ نہیں کیتا، نہیں مسلے دی ضرورت، نہیں مسجد دی ضرورت، اور خدا دی قسمیں چل دیاں پھر دیاں کوئی دکاندار تے دکان تے بیٹھا نبی پاک دی ذات تے درود پڑھدا رہے، اور کوئی کاروباری تے تجارت کر دیاں اپنی تجارت دے ٹائم دے اندر نبی پاک تے درود پڑھدا رہے، اور کوئی طالب علم تے سٹوڈنٹ فارغ پیریڈ دے اندر نبی پاک دی ذات تے درود پڑھدا رہے، اور کوئی میری ماں بہنا موجود نے کام کردیاں نبی پاک دی ذات تے درود پڑھدیا رہیا کرو، اور پولیس والے اور ٹائمنگ اپنی فراغت دے اندر نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو، اور کوئی فوجی بیٹھا ہے اور سرحداں دی حفاظت کردیاں نبی پاک دی ذات پاک دے درود پڑھیا کرو۔ یہ اندر برکت بڑی ہے، یہ اندر شفا بڑی ہے، یہ اندر رحمت بڑی ہے، یہ اندر اللہ دا فضل بڑا ہے، یہ اندر اللہ دی عطا بڑی ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ امام رمادی فرماندے نے خطیب بغداد فرماندے نے تاریخ بغداد نر لکھیا امام رمادی جدو بیمار ہوندے نا بیمار ہوندے تے اپنے شاگرداں نوں آندے مینوں اٹھا کے بٹھاؤ، شاگرد اٹھا کے بٹھا دیتا جاندا اور کمر دے پیچھے تکیہ لا دیتا جاندا۔ شاگرد بڑے حیران پریشان ہو کہنے لگے امام صاحب لوگ جدو بیمار ہوندے نے آندے نے کسی حکیم نو بلاؤ، کسی ڈاکٹر نو بلاؤ، کسی طبیب نو بلاؤ، کسی معالج نو بلاؤ، علاج کروایا جائے، تسی آندے مینوں اٹھا کے بٹھا دیو تے پڑھ دے کی جے منہ اندر۔ تے امام رمادی فرماندے نے جدو تسی مینوں اٹھا کے بٹھا دیندے ہو میں نبی پاک دی ذات پاک دے درود پڑھن لگ پینا واں، اللہ مینوں شفا دے دیندا ہے۔ یہ تجربے دیاں گلاں نے، یہ یقین دیاں گلاں نے، یقین دیاں۔ خدا دی قسم ہے جڈی مرضی وڈی مشکل ہے نبی پاک دی ذات تے درود پڑھ کے ویکھ ختم ہو جائے گی، دکھ مک جاندے نے۔ حدیث تے یہ یقین ہوے تے گل یقین دی ہے، یقین کامل ہے، یقین دی گل ہے۔ ہائے دکھ مک جاندے نے، تکلیفاں مک جاندیاں نے۔ کل میں رات ایک واقعہ پڑھ رہا، ابو صالح ایک شخص ابو صالح ہسپتال اندر ایڈمٹ ہو گیا، دل دا بائی پاس ہویا، آپریشن ہویا، تے جدو آپریشن تو بعد رپورٹاں آئیاں تے انہوں نے کہا جی آپریشن صحیح نہیں ہویا، دوبارہ آپریشن کیتا جائے گا۔
اتنا لمبا آپریشن دوبارہ کیتا جائے گا. وہ بندہ بڑے پریشان، بڑا غمگین، بڑا دکھیار. کول ایک سوڈانی نرس کھڑی سی، وہ کہنے لگی یا صالح صلی علی محمد، کہنے لگی اے ابو صالح نبی پاک دی ذات تے درود پڑھ. وہ کہنے لگا جی میں درود پڑھنا شروع کیتا، درود پڑھدے پڑھدے اکھ لگ گئی. صبح ہوئی، ڈاکٹر دوبارہ رپورٹاں کیتیاں دوبارہ آپریشن کرن واسطے. رپورٹاں کیتیاں تے میں بالکل ٹھیک سا، بالکل ٹھیک سا. کیوں؟ قرآن آندا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. تے دعاواں قبول ہو جاندیاں نے. اللہ پاک بندے نو مستجاب الدعوات بنا دیندا ہے. نبی پاک دی ذات تے درود پڑھیے تے اللہ پاک بندے نو مستجاب الدعوات جڑی دعا کردا ہے اللہ قبول فرما لیندا. اینی برکت اللہ نے، اینی طاقت رکھی ہے درود اندر. اسی لوگاں نے معمولی سمجھا ہی پڑھتے ہیں نہیں، اسی اور پاسے ٹائم ضائع کرنے. اللہ اکبر. امام سخاوی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے درود پڑھ جڑا سب نہ بہتا درود پڑھدا ہے نا وہ کون ہے؟ فرمایا کردے سن محدثین نے. محدثین نبی پاک دی ذات پاک تے سب نالوں بہتا درود پڑھدے نے. حدیث پڑھاندیاں نبی دی ذات تے درود پڑھدے نے، حدیث لکھدیاں نبی دی ذات تے درود پڑھدے نے، حدیث پڑھاندیاں، حدیث لکھدیاں، ترجمہ کردیاں، تشریح کردیاں نبی پاک دی ذات پاک تے درود پڑھدے نے. فرمایا محدثین دنیا تی ایک ایسی جماعت ہے جڑے حدیث پڑھاندے نے یہ نبی پاک تے سب نہ بہتا درود پڑھدے نے اور اللہ انعام کی دیندا ہے. فرمایا اللہ پاک کدی بھی محدثین دے چہریاں دی رنگت خراب نہیں ہون دیندا. اے برکت ہے. اور اگلی بات فرماندے نے اللہ تبارک و تعالی محدثین دی کسے دعا نو بھی رد نہیں کرتا. کیوں؟ وہ نبی دی ذات تے درود پڑھدے. خدا دی قسمیں کتے مشاہدہ کرو نا، شیخ عبداللہ امجد چھتوی دنیا تو گئے چہرہ مسکرا رہا سی. شیخ یونس بٹ دنیا تو گئے چہرہ مسکرا رہا سی. عبد المنان نور پوری دنیا تو گئے چہرہ مسکرا رہا سی. حافظ زبیر علی زئی دنیا تو گئے چہرہ مسکرا رہا سی. چہرے اندر ترو تازگی سی، رونق سی، بشارت سی، کیونکہ اللہ دے پاک نبی دی حدیث ہے رنگت خراب نہیں ہوندی درود پڑھیا. رنگ بندے دا برقرار رہندا ہے، حسن بندے دا برقرار رہندا ہے. اج بھی چکر لگاؤ مدارس دا شیخ الحدیث نظر آئے گا، گورا رنگ لالیاں پخدیاں چہرہ سونا نظر آئے گا. اللہ پاک نے برکت رکھی ہے کیونکہ نبی دی ذات تے درود پڑھتے ہیں. تے دوسری بات محدثین جڑی دعا کر دیندے نے اللہ قبول فرما لیندا ہے. امام احمد ابن حنبل دا دور ہے تے ایک بندہ سی، ایک نوجوان سی، دی ماں نوں نا فالج دا اٹیک ہو گیا. جدوں فالج دا اٹیک شروع ہویا نا تے انہیں کہا جا امام احمد ابن حنبل نوں کہا میری ماں بیمار ہو رہی ہے، انہوں دے واسطے دعا کرو اللہ انہوں شفا دے دے. او دی دعا اللہ رد نہیں کرتا کیونکہ محدثین. تو منڈا آیا، انہیں دروازہ کھڑکٹایا، نوجوان دروازہ کھولیا. امام احمد ابن حنبل نے فرمایا کدھر آیا ہے؟ کہنے لگا جی امام صاحب میری ماں نوں فالج دا اٹیک ہویا ہے تے وہ آندی ہے تہاڈی دعا اللہ رد نہیں کرتا، تسی دعا کرو اللہ میری ماں نوں شفا دے. تے امام احمد ابن حنبل فرمان کو تینوں کنے کہا میری دعاواں قبول ہوندیاں جا اللہ تیری ماں نوں شفا دے. اینی گل کیتی تے دروازہ بند کر لے. وہ اللہ والے سن نا، شہرت نہیں چاہیے اللہ والیاں نوں، شہرت دے بھکھے نہیں ہوندے. وہ نوجوان بڑا پریشان بڑا مایوس واپس لوٹیا. جی انہاں دعا ہی نہیں کیتی میرے واسطے. آندا میں گھر گیا، سیر علام النبلاء دے اندر حافظ ذہبی لکھ دے نے. یہ نوجوان آندا میں گھر آیا، میں دروازہ کھٹکھٹایا، دروازہ کھولیا تے میری ماں نے کھولیا ہے. دروازہ ماں نے کھولیا. صرف اینی گل کیتی جا چلا جا اللہ تیری ماں نوں شفاواں عطا فرمائے. محدثین دیاں دعاواں رب رد نہیں کردا. وجہ ایویں کہ وہ نبی پاک دی ذات تے درود کثرت دے نال پڑھدے نے. جیڑا بندہ نبی دی ذات پاک تے درود کثرت نال پڑھدا ہے اللہ پھر انہوں مستجاب الدعوات بنا دیندا ہے، دعاواں قبول ہون جان لگ پیندیاں نے. اللہ پاک فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.
تے جیڑا بندہ نبی پاک دی ذات تے درود نہیں پڑھدا ہن او دی بھی گل سن لیا جے گل مک چلی جے او جیڑا بندہ امام کائنات دی ذات نو معمولی سمجھ کے درود نہیں پڑھدا نبی پاک دی ذات تے درود نہیں پڑھدا نبی پاک دا نام سن کے درود نہیں پہنچاندا امام کائنات فرماندے نے جدے سامنے میرا نام لیا گیا او میرے تے درود پڑھنا بھول گیا میں حدیث دیاں کتاباں اندر پڑھیا ہے امام کائنات فرماندے نے من نسیا علیہ صلاۃ خطی عن طریق الجنہ امام کائنات فرماندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا او بندہ جنت دی راہ بھول گیا جیڑا درود پڑھنا بھول گیا میرا نام انہیں سنیا لیکن انہیں صلی اللہ علیہ وسلم نہیں آکھیا میرا نام انہیں سنیا اللہم صلی اللہ محمد نہیں پڑھیا فرمایا وہ بندہ جنت دی راہ تو لاتھ گیا وہ جنت دی راہ تو ہٹ گیا دوسری حدیث امام کائنات اکثر سنائی تو انو حدیث نبی پاک ممبر دی پہلی سیڑھی تے پیر رکھیا میرے آقا فرماندے نے آمین دوسری سیڑھی تے پیر رکھیا فرماندے نے آمین تیسری سیڑھی تے پیر رکھیا فرماندے نے آمین صحابہ فرماندے نے محبوبہ بڑا عجیب جہا معاملہ ویکھیا گل کی ہے وجہ کی ہے پہلوں کدے انج تساں نہیں کیتا امام کائنات فرماندے نے صحابیوں آسمان تو جبریل آیا جبریل آ کے آندا محبوبہ جدی خدمت دے اندر او دے بڈھڑے والدین آ جان اونا دی خدمت کر کے رب کو جنت نہیں لے سکیا اس بندے تے میں جبریل دی بھی لعنت اس بندے تے رب العالمین دی بھی لعنت تسی بھی اس بندے تے لعنت پاؤ میرے آقا فرماندے نے میں آمین آکھ دیتا میں دوسری سیڑھی تے پیر رکھیا آسمان تو جبریل آیا تے آندا محبوبہ جس بندے دی زندگی دے اندر رمضان آیا اور رمضان دے روزے رکھ کے اللہ پاک نو منا نہیں سکیا اور رمضان دے اندر اللہ پاک دی عبادت کر کے اپنے رب نو راضی نہیں کر سکیا اس بندے تے بھی میں رب العالمین دی لعنت میں جبریل دی لعنت تسی بھی اس بندے تے لعنت کر دیو امام کائنات فرماندے نے میں آمین کہہ دیتا تیسری سیڑھی تے پیر رکھیا میرے آقا فرماندے نے صحابیو جبریل مینوں آ کے کہہ رہا سی محبوبہ جس بندے دے سامنے تہاڈا نام لے آ گیا اس بندے نے تہاڈے تے درود نہیں پڑھیا اس بندے تے میں جبریل دی بھی لعنت اس بندے تے رب العالمین دی بھی لعنت تسی بھی اس بندے تے لعنت پا دیو امام کائنات فرماندے نے میں بھی اس بندے تے لعنت پا دیتی ہے اور کوٹلے والے گل سنن والی گل سمجھن والی ہے جیڑا بندہ امام کائنات تے درود نہیں پڑھدا اس بندے تے رب دی بھی لعنت ہے اس بندے تے جگ دی بھی لعنت ہے ایسا مجرم ہے وہ بندہ جیڑا نبی دی ذات تے درود نہیں پڑھتا ایک گل معمولی نہیں قرآن حکم دے رہا ہے صلو علیہ اور صلو امر دا سیگا حکم صلو علیہ اور درود پڑھو صلو علیہ وسلمو تسلیما پڑھیا کرو نبی پاک دی ذات پاک تے درود ایویں لوگاں وہابیاں تے فتوے لائے جی درود نہیں پڑھ دے میں کہنا درود پڑھو ضرور پڑھو لیکن او پڑھو جڑا مسنون ہے جڑا سنت تو ثابت ہے مولویاں دے بنائے درود نہ پڑھو خدا دی قسم مولویاں دے بنائے درود نہ پڑھو ایمان بگڑ جائے گا عقیدہ خراب ہو جائے گا ایمان نہ دسیا جے صحابہ تو وڈا کوئی عربی جانن والا کائنات آ سکدا عقیدے دی گل کرن لگا صحابہ تو زیادہ عربی کنوں آندی سی اج کل تے ویسے بھی سعودیہ چ عربی بھی ایک کھچڑی بنی ہے لیکن او پیور عربی نسل لوگ فصیح زبان رکھ دے سن عربی دی فصیح لغت رکھ دے سن لیکن سبحان اللہ انہاں اپنے کولوں نبی پاک دے پڑھن واسطے درود بنایا نہیں جدو اللہ پاک نے آیت نازل فرمائی نا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تے صحابہ نبی پاک دے کول آ گئے آکھن لگے محبوبہ کیف نصلی علیک یا رسول اللہ محبوب اساں تواڈے تے درود کیویں پڑھیے صحابہ تو بہتی عربی کون جاندا ہے انہاں کولوں درود بنا کے پیش نہیں کیتا نبی پاک جی آ ویکھیا جیسا درود بنایا تواڈے تے پڑھن واسطے ٹھیک ہے ویکھو انہاں نوں پتہ سی کہ درود اوہی قابل قبول ہے جڑا نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرما دیتا ہے دوسرے درود دی کوئی اہمیت نہیں یوٹیوب بھریا پیا درود تاج پڑھو درود لکھی پڑھو درود کروڑی پڑھو درود ہزاری پڑھو تے فلاں ہو جائے گا تے ٹمکان کھ نہیں ہونا
کیونکہ اس درود تے امام کائنات دی مور نہیں، جس درود تے حضور دی مور نہیں، وہ درود نہ دنیا دے قابل قبول ہے، نہ رب دی جنت چ قابل قبول ہے۔ صحابہ پوچھنا سا پوچھا محبوب کیف نصلی علیک یا رسول اللہ، کیویں درود پڑھیے تواڈے تے؟ امام کائنات نے کیڑا درود سکھایا؟ حدیث دیاں کتاباں کھولو، باب الصلاۃ علی النبی کھولو تے ملے گا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اور جس مجلس دے اندر اللہ دا ذکر کیتا جاندا ہے، اس مجلس دے اندر امام کائنات دا بھی ذکر ضروری ہے، اس مجلس سے نبی پاک دا بھی ذکر کیتا جانا چاہیے۔ جس مجلس دے اندر نبی پاک دی گل نہیں، وہ مجلس خیر والی مجلس نہیں، او مجلس دے اندر برکت نہیں، او مجلس برکت والی مجلس نہیں۔ او خدا دی قسمیں او محفل وچ آقا دی ہو گل بات ضروری ہے، محفل وچ آقا دی ہو گل بات ضروری ہے، او جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ او محفل وچ آقا دی ہو گل بات ضروری ہے، او کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے، او کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے، او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے، اور جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ خدا دی قسم زندگی دا پتہ کوئی نہیں، درود پڑھ کے جا، درود پڑھ کے جا، قبر اندر بھی اور درود پڑھیاں پتہ لگدا بندے نو کنی محبت ہے نبی پاک دے نال۔ اے درود ایک آنے دا تھرمامیٹر چیک کرنے واسطے بخار وغیرہ، جنہ بندہ بہتا نبی پاک تے درود پڑھے گا سمجھو اس بندے دے دل چ اونی نبی پاک دے متعلق محبت موجود ہے، اونا وہ نبی پاک نو پیار کردا ہے، محبت کردا ہے، جنہ نبی پاک دے بہتا درود پڑھیا جاندا ہے۔ اور جدو تسی نبی پاک دی ذات پاک دے کثرت نہ درود پڑھو گے نا، خدا دی قسم جدو قبر اندر آ کے فرشتہ پوچھے گا نا من نبیوں کا تیرا نبی کون ہے، تے آٹومیٹک جو زبان سے نکلے گا نبی محمد صلی اللہ علیہ وسلم۔ کیوں اسی ساری زندگی نبی نہ وفا کیتی ہے، ساری زندگی نبی پاک تے ذات پاک تے درود پڑھیا، زندگی دا کوئی پتہ نہیں، دنیا تے ایک زندگی ایسی چیز ہے جڑی بڑی بے وفا ہے، کوئی پتہ نہیں کیڑے موقع تے نے دھوکھا دے جانا ہے، کوئی پتہ نہیں، ساواں دی ڈوری کدوں ٹوٹ جائے کوئی پتہ نہیں، خدا دی قسم کوئی پتہ نہیں۔ اب منگل دا دن ہے، میرے والد صاحب دے بڑے پیارے دوست نے ڈاکٹر عارف صاحب، میرے نال بڑی محبت کرنی، بڑا پیار کرنا، میں جدو جانا کہن لگے مینوں تیرے چوں حافظاں والی خوشبو آمدی ہے، کاریاں والی خوشبو آمدی، میں جدو جانا انہاں مینوں کہنا میرا دل کردا تو ایویں تقریر کرے جویں علامہ حبیب الرحمن یزدانی تقریر کردا ہے۔ ایک منڈا ہولی جی عمر دا فوت ہو گئے، میں جدو جانا بڑی محبت کرنی، اور ماں بھی اج ممبر رسول تے کھلو کے دعا کرنا اللہ بندہ تیرا میرے نال محبت کردا سی، اللہ تیرے دین دی وجہ تو محبت کردا سی، خدا را یا اللہ جتھے تیرا بندہ لیٹیا دی قبر تے کروڑا رحمتہ دی برخا نازل فرما، اللہ جتھے وہ بندہ لیٹیا ہے اللہ دی قبر دیاں سختیاں تو انہوں محفوظ فرما، اللہ دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ تو اس کر کے بھائیو کوئی پتہ نہیں زندگی دا کیڑے موت تے دھوکھا دے جانا، کوئی پتہ نہیں۔ تو اس کر کے بڑا راتی یقین کرو بڑا دکھ ہوندا ہے، راتی شاہ کنے بندے 5 بندے 6 بندے 7 بندے 8 بندے، ایڈی وڈی جماعت یار، اتنا وڈا پنڈ مسجداں دا یہ حال ہے، مسجدیں مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے، مرثیہ خواہ نے نمازی ہے ہی نہیں، 5 بندے 6 بندے 7 بندے 8 بندے،
جمعے پڑھی دے نے سب کو سنی دا بڑا علم ہے ساڈے کو لیکن عمل والی کوئی گل بات نہیں خدا دا واسطہ جی اے زندگی تے مان نہ کرو نمازی بنو نمازی عشاء ویلے 5-7 نمازی فجر ویلے بچے ہی ہوندے نے بڑے آمدے ہی نہیں تو خدا را مسجداں رونق لاؤ مسجداں پڑھو ٹھنڈے پانی تو نہ ڈریا کرو جڑا بندہ ٹھنڈے پانی نہ وضو کردا اللہ نو چنگا ہی بڑا لگدا وہ پیارا ہی بڑا لگدا اللہ پاک نو کہ اٹھے ہاں رات نو تو خدا دی قسم دل کردا ہے کہ جمعہ تہجد دے موضوع تے پڑھایا جائے کنی برکت والی چیز ہے اللہ تانوں بھی توفیق دے تے مینوں بھی توفیق دے ماں بھی بڑا غفلت دا شکار اللہ تانوں بھی پڑھائے تے مینوں بھی پڑھائے بڑی لذت والی چیز ہے لذت بڑی ہے اس چیز دے اندر لیکن توفیق نال ہے مالک کولوں توفیق منگیا کرو نبی علیہ الصلوۃ والسلام اور صحابہ دی زندگی دا معمول سی اللہ کولوں توفیق منگدے سن نیک کماں دی اللہ سانوں اچھے کماں دی نیک کماں دی توفیق نصیب فرما اے جمعہ ہوندا ہے یہ ایک مقصد ہوندا ہے درس و تدریس یہ ایک مقصد ہے درس و تدریس حدیث سنی جائے نبی دی اور اللہ دا قرآن سنیا جائے ایک درس و تدریس والا ماحول ہوندا ہے جمعے دے اندر تو اس کر کے انہوں سمجھیا کرو گل نوں پک کریا کرو لیا کرو اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین